نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ کتا فرید۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا امداد کن نظرن جو غم آزاد کن در دین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر پیر ماں رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما دروشی پڑھئے باواز بلند صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک و صحابک یا خاتم النبیین شاست حسین بادشاہ است حسین شاہ است حسین زاگو دیگر شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین
جڑا حسین نہیں انہوں دعوت ہے اج بھی نہیں امام دی یاد چ بولنا تے بولنا کدوں ہے آپ شاست حسین بادشاہ است حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا حسین تو نے مرنے کو جینا بنا دیا شاست حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین سرداد نداد علی اکبر داد علی اصغر داد اون محمد داد قاسم و عباس داد ابو بکر داد عمر داد عثمان داد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین میرے نہایت ہی واجب الاحترام پیر طریقت رہبر شریعت زینت مسند صدارت فخر السادات حضور قبلہ پیر سید جمشید علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ اسٹیج تے تشریف فرما تمام بزرگ محفل وچ بیٹھے تمام بزرگ حاضرین سامعین آج پہلی مرتبہ تواڈے اس چک اندر ذکر امام عالی مقام دی حاضری دی سعادت حاصل ہو رہی ہے شاہ صاحب دی سرپرستی حضور قبلہ شاہ صاحب دا سایہ ساڑھے واسطے باعث برکت اور شفقت ہے اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ انہ دا سایہ ساڑھے سرات تعدیر قائم و دائم فرمائے محترم بھائی مرزا محمد خالد صاحب انہوں نے حکم فرمایا بندہ نا چیز دوڑی خدمت اندر حاضر ہے اللہ تعالیٰ میزبانہ دا اہتمام قبول فرمائے مینوں نا یاد نہیں پر اللہ رسول نو اور میرے امام نو تواڈے سارے نامہ دا پتہ ہے کس عقیدت محبت دے نال اس پاک محفل دے اندر حاضر ہوئے ہیں حضرات محترم آج او رات ہے جس رات اگر تصور کریے نا کہ 61 ہجری دے اندر کربلا معلہ دے اندر یہ رات کیویں گزری سی جدو شہزادے سارے قربان ہو چکے سن کی عرض کراں وہ سارے منظر نو سامنے رکھ دے ہوئے میں بہت ہی ادب دے نال تے نیاز مندی دے نال ذکر خیر کرن دی سعادت حاصل کراں گا اور تساں بھی بڑی سنجیدگی دے نال اس پاک محفل اندر تشریف رکھنا ہے قرآن مقدس دے جڑے بابرکت کلمات تو یہ بات پڑھن دی سعادت حاصل کیتی ہے دو مقامات تو پہلے میں فضیلت اہل بیتیاں میں 2-3 گلاں بیان کرنی ہیں اس تو بعد پھر آج دی شہادت امام علی مقام اور شہزادہ علی اکبر جو میں نے حکم فرمایا گیا ہے آپ دی شہادت دا کچھ ذکر کرن دی کوشش کراں گا میں حضرات محترم ایک تو اڈا ارادہ ہے ایک میرا ارادہ ہے ہو سکتا ہے وہ ارادہ پورا نہ ہو بے بندیاں دے بڑے ارادے ہوندے پر وہ ارادہ پایا تکمیل تک نہیں پہنچ دے یہ کوئی ضروری نہیں بھی جیڑا بندہ جیڑا ارادہ کرے وہ دا سارے ارادے ہو دے پورے ہو جان ایک ساڑھا ارادہ ہے اور ایک قرآن داستا ہے مالک دا ارادہ ہے رب ذوالجلال دا ارادہ ہے تے جدو رب ارادہ فرمائے نا تو قرآن فرماندا ہے انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون او قادر مطلق ہے او دیا ارادے آگے کوئی رکاوٹ نہیں یا اللہ تیرا کی ارادہ ہے
اللہ تعالی نے ارشاد فرمایا انما یرید اللہ، انما کلمہ عصر فرمایا ہے بے شک پکی گل جی، اس تو علاوہ اور کوئی مسئلہ نہیں جی۔ انما یرید اللہ، بے شک اللہ دا اے ارادہ ہے، اللہ دا ارادہ ہے، یہ کسی مولوی دا ارادہ نہیں، کسی شیخ الحدیث دا ارادہ نہیں، کسی پیر دا ارادہ نہیں، کسی چودھری تے لیڈر دا ارادہ نہیں، یہ رب دا ارادہ ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، یعنی اہل بیت اطہار دی طہارت، اہل بیت اطہار دی پاکیزگی، یہ رب دا ارادہ ہے، تے جدو رب دا ارادہ ہو جائے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، اس ارادے دے سامنے کوئی رکاوٹ نہیں ہوتی، کوئی رکاوٹ نہیں۔ پھر رب تعالیٰ نے ارادہ فرمایا ہے محبوب پاک علیہ السلام دی اولاد دی طہارت اور پاکیزگی دا۔ حضور کے بلا شاہ صاحب دے قدمہ تے ہاتھ رکھ دیا ہویا، یہ اہل بیت دی گل ہوئی ہے۔ بیت کہیں دے کارنو، بولو بیت کے نو کہیں دے سارے بولو بیت کے نو آن دے کارنو، اہل بیت کہیں دے کار والیا نو۔ قرآن کریم دے اندر مصطفیٰ دے گھر دا بھی ذکر ہے تے خدا دے گھر دا بھی ذکر ہے، خدا دے گھر دا بھی ذکر ہے، مصطفیٰ دی اہل بیت دی طہارت دا بھی ذکر ہے تے رب دے بیت دی طہارت دا بھی ذکر ہے۔ وہ بھی تھوڑا جہا قرآن شریف پڑھا پھر انہوں ملاواں گے تے انشاءاللہ اہل ایمان محبت دے نال انشاءاللہ جو من گے، اور اہل بیت دی عظمت اور فضیلت دا عظیم ترین پہلو اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے وَآہدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِرَ بَيْتِي، ان طاہرہ بیتی، میں قرآن شریف پڑھ رہا اہل بیت اطہار دی محبت اندر سبحان اللہ دے تحفے امام دی بارگاہ چ پیش کرن دی کوئی رکاوٹ نہیں، اس واسطے کہ رب دی سبحانیت اسی تا ماشاءاللہ پکھے بھی لگے نے، شاہ صاحب کے بلا تشریف فرما نے، اور اب گھر دے وچ بیٹھے ہیں بڑے سکون وچ بیٹھے ہیں، میرے امام عالی مقام سارا کچھ لٹا کے بھی سجدے چ سر رکھ کے دی سبحانیت بیان کی تھی۔ اس واسطے امام دی بارگاہ چ پہ تحفہ پیش کرنا ہے سبحان اللہ دا، باقی تسی نام ہی آکھو گے نا تو تقریر میں پھر بھی کر لینی، ایک نیت ہوندی ہے بندے دی۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے ان طاہر بیتی، میں ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام کو تاکید کیتی ہے کہ میرے کارنوں تسی پاک کرو، ان طاہر بیتی، میرے کارنوں تسی پاک کرو، طواف کرنا، ان طاہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود، میرے کارنوں تسی پاک کرو۔ گل نو لمبی نہیں کردا، یہ مسئلہ واضح ہو گیا۔ جدو رب دے گھر دی طہارت دی واری آئی، رب نے ڈیوٹی لائی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی تے اسماعیل علیہ السلام دی، انہاں رب دے گھر نو کیتا پاک۔ ان طاہر بیتی، ہن آ گئی میرے مصطفیٰ دی اہل بیت دی طہارت دی واری۔ ایتھے کسے نبی دی گل بھی نہیں، کسے رسول دی گل بھی نہیں، ہے او بھی پاک جنوں خلیل پاک کرے، ہے او بھی پاک جنوں ذبیح اللہ پاک کرے، اے بیت اللہ اور اے اہل بیت مصطفیٰ ہے جنوں پاکیزگی دا ارادہ رب دا اپنا ہے۔ انما یرید اللہ، انما یرید اللہ، میں کہہ سکنا نا اونا تے کعبہ بھی پاک نہیں جنی میری ذات، اونا تے کعبہ بھی پاک نہیں جی نالی پاک ہے، اونا تے کعبہ بھی پاک نہیں جن حسنین پاک نے۔ میں کوئی اپنے کو پیانا، میں قرآن پڑھیا ہے توڑے سامنے، پر اے سمجھ انہوں آن دیئے جڑا اہل بیت اطہار دا پیار لے کے قرآن پڑھے، اہل بیت دی محبت لے کے قرآن پڑھے۔
رب تعالیٰ نے پاک کیتا اور میرے اعلیٰ حضرت نے دیکھو نا کسے بندے دی پاکیزگی دی گواہی دے وے کوئی پینڈ دا وڈیرا بندہ جی بزرگاں نے گواہی دیتی ہے بھی اے بندہ نیک ہے تے پاک ہے تے متقی ہے پرہیزگار ہے تے سچا ہے تے جھوٹ نہیں بولدا یہ دی پاکیزگی دی گواہی دیندا پیا پینڈ دا چودھری تے جنہ دی جس بندے دی گواہی دین قبلہ شاہ صاحب بھی بندہ نیک تے صالح وے تے سانو یقین آ جاندا ہے تے او کنے کو پاک نے جنہ دی نو رب پاک کر کے باقی بیان بھی آپ کردا ہے تو اہل بیت اطہار دا ذکر کرنا تے پھر رب دی سنت ہوئی نا میرے اعلیٰ حضرت آتے نے خدائے پاک کرتا ہے جن کی پاکی کا بیان خدائے پاک کرتا ہے جن کی پاکی کا بیان آیا تطہیر سے ظاہر ہے قدر و شان اہل بیت آیا تطہیر سے ظاہر ہے قدر و شان اہل بیت یہ تا خیر تھوڑا جیا مفہوم میں اس آیت پاک دا کیونکہ میں آج مصائب دا ذکر بھی کرنا ہے نا اہل بیت اطہار پاک نے اس واسطے جنہ دی پاکی رب آپ بیان کرے وہ پھر کدوں رجس تے نجس تے یزید دے ہاتھ وچ ہاتھ دے اور پھر یہ بھی ذہن نشین رکھو کہ اہل بیت کون نے اہل بیت کون بیت آندے نے کارنو بندہ جدو پیدا ہوندہ ہے نا سب تو پہلا کار والے ماں باپ نے جس کار وچ بندہ ہوندہ ہے یعنی جس گھر وچ حضور آئے میرے آقا دے والدین پھر میرے آقا نے عقد فرمائے نکاح فرمائے جڑی ازواج آپ دی زوجیت اندر آئیاں وہ گھر والیاں پھر حضور دی اولاد پھر میرے آقا دی اولاد میرے آقا دے شہزادے میرے آقا دیاں شہزادیاں اور پھر جتھے میرے آقا علیہ السلام آپ نے رشتے فرمائے یا اپنیاں شہزادیاں دے رشتے کیتے یہ سارے ہی آل بیت نے تے ایک دو نہیں اساڈا عقیدہ ہے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا سارے پڑھو ذرا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا مسلمانوں اگر قرآن حدیث پڑھو تے پتہ چل جائے میرے نبی دی ذات او ذات ہے میرے آقا امام الانبیاء آپ دی ذات او ذات ہے جس شے دی نسبت بھی قبلہ حضور نال ہو جائے رب تعالیٰ انہوں کائنات وچ اونچیاں کر چھڑدا ہے زمین دا ایک او ٹکڑا ہے جتھے داتا علی اجمیری آرام کر دے پے زمین دا ایک او ٹکڑا ہے جتھے گنجے شکر آرام کر دے زمین دا ایک او ٹکڑا ہے جتھے غوث پاک آرام کر دینے پہ زمین دا ایک او ٹکڑا ہے جتھے امام الانبیاء تیرے تے میرے لاجپال آقا حضور دا جسد اقدس اطہر انور محمد میرے آقا دا پاک جسد پاک سب اکابر دا فیصلہ اے وے عالم اسلام دا کہ زمین دا او ٹکڑا جتھے حضور دا جسم مقدس ہے زمین دا او ٹکڑا جدا تعلق واسطیاں دے نال ایک میرے آقا دا لباس مبارک میرے آقا علیہ السلام آپ دا میرے آقا دا لباس مبارک او
یار جیڑا کپڑے دے اندر اسی قرآن شریف لپیٹ دئیے اسی تے او دا احترام کرنے والے انہوں چومنے ہیں میرے آقا علیہ السلام ایک آپ دا لباس مبارک پھر تھلے چٹائی مبارک پھر تھلے جڑی ریت شریف ہے انہیں واسطیاں نال حضور دا تعلق ہے اس مٹی نال اس زمین نال تے سارے اکابر دا فیصلہ اے وے کہ زمین دا او ٹکڑا کعبے نالوں بھی آلہ ہے تے عرش نالوں بھی آلہ ہے کیونکہ تھے آلہ محبوب حرام فرمائے یہ تے زمین دے ٹکڑے دی گالے یہ تے زمین دے ٹکڑے دی گالے آج اسی وہ دی گال کرنی ہے جنہوں محبوب فرمایا حسین و منی وانا من الحسین حسین و منی وانا من الحسین یہ اس ماں دا پتر ہے جنہوں میرے آقا نے جگر دا ٹکڑا آکھے سارے آن دے ذکر سبحان اللہ اسی اپنے اپنے موقع تے صدیق اکبر دا ذکر کرنے ہیں عمر فاروق دا ذکر کرنے ہیں عثمان غنی دا ذکر کرنے ہیں مولا علی دا ذکر کرنے ہیں سارے صحابہ رو ماننے ہیں ایک اہل سنتی تھی سونا مذہب ہے مسلک ہے عقیدہ ہے کہ جڑا نبیاں نو ماندا ہے تے ساریاں نو صحابہ نو ماندا ہے تے ساریاں نو نبی دی اولاد نو ماندا ہے تے ساری نو نبی دی ازواج نو ماندا ہے تے ساریاں نو نبی پاک علیہ السلام آپ دے شہزادیاں ساریاں نو تے مولا علی دی اولاد نو ماندا ہے تے ساریاں نو ساریاں یعنی جیدی نسبت بھی حضور او یار اسی تا جڑی سبزی نو حضور پسند فرمامن ساڑھے بابے تا انہوں بھی نیرا قدو نہیں آندے قدو شریف ادب دا مقام ہی تے صحابہ کرام اتنا ادب کردے سن جیڑا کپڑا حضور دے جسم نال لگ جائے نا جیڑا کپڑا حضور دے جسم نال لگ جائے صحابی آندے نہیں یہ بخاری دی حدیث ہے انہوں میرا کفن بنایو انہوں میرا کفن بنایو اے آج تے گالی ہونا دیئے جنہ دے بارے جو میرے آلہ حضرت آندے نے خون خیر الرسول سے ہے جن کا خون خیر الرسول سے ہے جن کا خمیر اس کی بیلوں سے تینت بیلا ہو سلام مصطفیٰ جانے رحمت بیلا ہو سلام اور آب تطہیر سے جس میں پودے سریاز نجابت بیلا ہو سلام ایک فضیلت دی گل ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسنین کریمین دی کی شان ہے اے پوچھنا ہے نا تے بریلی دے تاجدار نو پوچھ امام محمد رضا بریلی رحمت اللہ تعالی اچھا حضور سارے علماء یہی بیان کر دیں حضور دا سایہ نہیں حضور دا سایہ سارے بولو حضور دا سایہ آج جتنا اپنا سایہ ہے نا نبی پاک علیہ السلام دا سایہ نہیں سی آج روشنی پہندی ہے ادھر سایہ پہندہ ہے روشنی پہندی ہے تے سایہ پہندہ ہے میرے آقا علیہ السلام دا سایہ نہیں سی یہ کتب حدیث اندر موجود ہے بڑے بڑے اکابر نے نقل فرمایا ہے حضور دا سایہ نہیں پر اعلیٰ حضرت نے ایک مقام تے آکھے ابھی آپ دا سایہ ہے اعلیٰ حضرت نے ایک مقام تے آکھے بھئی آپ دا سایہ ہے آپ دا سایہ ہے حضرت او کیڑا آپ دا سایہ فرمایا ایدہ دا نہیں جیڑا تو آڑے ورگا سایہ بھی تو آڑے جسمہ دا جنہیں سایہ ایج نہیں اعلیٰ حضرت نے کمال کر دیتی آپ فرماتے نے معدوم نہ تھا سایہ شاہ سکلین یہ میں شاہ جی کی بلا نو سبق پہ سنانا معدوم نہ تھا سایہ شاہ سکلین اس نور کی جلوہ گاہ تھی ذات حسن اس نور کی جلوہ گاہ تھی
حسنین سب پڑھئے اس نور کی جلوگاہ تھی ذات حسنین تمثیل نے اس سائے کے دو حصے کیے آدھے سے حسن بنے آدھے سے حسین میرے اعلیٰ حضرت نے حسن و حسین مصطفیٰ دی اس سائے دانا ہے میرے کریم آقا علیہ ہون میرا نبی بے مثل ہے تے حضور دا سایہ بھی بے مثل ہے جڑے سایہ مصطفیٰ ہون کی مقام ہے انہاں کیا شان ہے انہاں دی اور کیا فضیلت ہے انہاں دی واقعات کربلا دا آغاز میں گنج بخش فیض عالم سرکار داتا غریب نواز دے قدم چوم کے واقعات کربلا بیان کرن دا میں ارادہ رکھدا حضور گنج بخش فیض عالم نے آج بڑے میڈیا تے سوشل میڈیا تے اورا پرا بڑے نوے مفکر تے نوے مولوی تے نوے سکالر کوئی کچھ بیاندا ہے کوئی کچھ بیاندا ہے تے نوجوان نوں اس فیس بک جئی تو ویل نہیں او دے والے ویکھی جاندے نے کہ فلانا کی آندا ہے فلانا کی آندا ہے یار چھڈ 1000 سال پرانا بابا نسل رسول حضرت داتا گنج بخش جی دی ولایت وچ کسے نو شک نہیں داتا کوئی مننے تے پاویں نہ مننے ولی تے من دے نہ سارے حضور داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ کشف المعجوب شریف اندر فرماندے امام علی مقام آپ دی حالت دی درستگی تے تمام اولیاء کرام متفق نے داتا سرکار دی 170 تے سارا عقیدہ بیان کر چھڑے ہے فرمایا امام علی مقام آقا حسین پاک دی حالت دی درستگی یعنی آپ دا قول فعل عمل کے حق سی فرمایا سارے ولی اے دیتے متفق نے فرمایا سارے اولیاء امام علی مقام دی حالت دی درستگی تے متفق نے اور داتا سرکار فرماندے نے جس وقت تک حق ظاہر رہا امام علی مقام اتباع کر دے رہے جب حق چھپن لگا امام تلوار لے کے میدان میں جان یہ داتا سرکار دا فیصلہ ہے جدو حق چھپن لگا یعنی میرے آقا امام علی مقام آپ دا اتباع کرنا بھی حق ہے اور تلوار لے کے میدان دے اندر آنا بھی حق ہے جتوں تک امام علی مقام آپ نے اتباع کی تیئے اسی بھی اتوں تک سلامی پیش کرنے صدیق اکبر نو ساڑا سلامی فاروق اعظم عثمان غنی مولا کائنات امام حسن مجتبہ اور حضرت امیر معاویہ نال صلح ہوئی اسی اتوں تک بھی اسے واسطے اتباع کرنے پہ لیکن جدوں امام تلوار لے کے میدان دے اندر آئے اوتھے اسی بھی آنے یزید لعنتی ہے میرے آقا امام علی مقام اے نبی دا نواز آوے اے اووے جدی شہادت دی خبر امام الانبیاء نے دیتی ہے پھر شہید او ہندہ ہے جڑا حق تے ہووے شہید حق تے ہندہ ہے امام الانبیاء نے بچپن دی اندری شہادت امام علی مقام دیاں خبراں ارشاد فرمائیاں جبریل خبراں لے کے آندا رہیا میرے آقا امام الانبیاء نالے شہزادہ حسین دا ذکر شہادت سن کے آپ دیاں اکھاں میں برس دیاں نے نالے میرے آقا دعاواں دے دینے یا اللہ میرے حسین نو صبر بھی عطا فرمائے اجر بھی عطا فرمائے پھر وہ وقت آ گیا وقت آ گیا جدوں یزید اقتدار تے آیا انہیں پیغام بھیجیا میری کرسی کیویں مضبوط ہوے گی اور میرا اقتدار کیویں مضبوط ہوے گا کیونکہ جڑے دنیا دار بادشاہ ہوندے نے انہاں دی پہلی کوشش یہ ہوندی ہے قوم جدھر مرضی جائے ساڈی کرسی مضبوط ہونی چاہیے یزید بھی اس قسم دا حکمران سی انہیں آکھیا میری کرسی کیویں مضبوط ہوے گی اگر حسین ابن علی مینوں تسلیم کر لین میری بیعت کر لین مینوں ووٹ دے دین مینوں من جان پھر باقی صحابہ دے پتر دے بڑا مسئلہ ہی کوئی نہیں امام دے پیچھے سارے ہی من جان گے امام حق دا امام ہے میرے آقا حسین مدینہ علیہ دے اندر جلوہ کرنے پیغام آندا ہے پیا میں بڑے اختصار نال کرنا چاہنا پیغام آندا ہے میرے امام نے انکار کر دیتا پھر اس انکار دے میرے امام ڈٹ گئے نے فرمایا ہن میں مدینہ منورہ دے اندر رہواں
تے مدینہ شریف دیاں گلیاں جڑیاں نے انہاں خون نہ رنگین ہو جان گیاں ہن میں مدینہ عالیہ چھوڑ دیاں گا میرے نانے مصطفیٰ نے جس دین دی خاطر مکہ مکرمہ جو مدینہ شریف وال ہجرت کی تھی میں مدینہ شریف تو مکہ مکرمہ وال ہجرت کر جاواں میرے آقا امام عالی مقام آقا حسین پاک نے فیصلہ فرما لیا کہ میں ہجرت کر جاواں گا اور میرے آقا امام عالی مقام آپ نے اپنے سب عزیز و اقارب نو تیاری دا حکم دے دیتا ہے حضرت محمد بن حنفیہ مدینہ پاک رہے نے ام المومنین ام سلمہ مدینہ پاک نے اور حضرت سیدہ جناب سغرا سلام اللہ علیہا تحقیق دی بات ہے حضرت سیدہ سغرا انہاں دا نکاح سی حضرت حسن مسنہ دے نال آپ تجارتی غرض دے نال کسے مقام تے گئے ہوئے سن موجود نہیں سن آکھیا بیٹی تسی مدینہ شریف رہو کیونکہ میں مصطفیٰ کریم اپنے نانا جان دیاں شریعت دیاں حداں توڑن نہیں چلے آؤ میں تے شریعت دی اتباع تے حفاظت واسطے چلے آواں تسی انہاں دے عقد دے اندر ہو میں انہاں دے اجازت تو بغیر پاویں باپ تینوں نال لے کے نہیں جاواں گا میرے آقا امام عالی مقام آقا حسین نے فیصلہ فرما کے شہزادی نے فرمایا ہاں اگر موقع ملیا وقت آیا تے شہزادہ علی اکبر آن کے لے جان گے میرے آقا امام عالی مقام آپ نے تیاری فرما لئی اور پھر میرے امام حاضری دین دینے کدی نانا مصطفیٰ دے مزار تے حاضری دین دینے کدی سیدہ زہرہ دے مزار تے حاضری دین دینے کدی امام الانبیاء دے مزار تے حاضری دین دینے اور عرض کر دینے سلام اے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر اٹھا کر گھومنے والے حسین آیا وے آج آخری سلام پیش کرنا آیا وے میرے آقا امام عالی مقام سیدہ زہرہ دی مزار تے حاضری دیتی پڑھ کے فاتحہ ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چلیا معاف کرنا اہن سلام آخری وار دائے میں کتاب اندر پڑھے الحمدللہ میرے آقا امام آقا حسین پاک اس جگہ تے آن کے بہ گئے جس جگہ نو ریاض الجنت کہندے نے جتے متعلق میرے آقا نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ میرے ممبر تو لے کے کہ میرے گھر تک اے ٹکڑا جنت دی جنت ہے ریاض الجنہ ہے امام علی مقام ہوتے آن کے بیٹھے نے میں ذوق نال کہیں جاندا ہونا جڑی تھے بیٹھے نے وہ ریاض الجنہ ہے تے جڑا وچ بیٹھا ہے وہ جنتی جواناں دا سردار ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جنتی کیاری دی اندر جنتی جواناں دا سردار بیٹھا ہے اللہ تعالیٰ سانو سارے نو موقع دے جدو بندہ اتھے حاضری دیندا ہے تے دعاواں مانگدا ہے اتھے بیٹھ کے نفل پڑھدا ہے دعاواں مانگدا ہے ہر کوئی اپنے اپنے ذہن دے مطابق یا اللہ مینوں آ دئی اے نہ دساں میرے آقا حسین نے اتھے بیٹھ کے دعا کیڑی مانگی سی میرے آقا امام عالی مقام دعا کر دینے پہ عرض کیتی یا اللہ اے سامنے تیرے نبی دی قبر ہے تیرے نبی دی تربت مبارک ہے میں تیرے نبی دی بیٹی دا بیٹا ہاں یا اللہ تو جاننا ہے میں نیکی نال پیار کرنا ہاں میں برائی نال نفرت کرنا ہاں میرے کولوں او کام لوی جدی اندر تیری بھی رضا ہوے تیرے محبوب دی بھی رضا ہوے رضا ہوے تیرے رسول دی بھی رضا ہوے مینوں مقام رضا عطا کر دے مقام رضا عطا کر دے اینوں آکھیا سی میاں صاحب نے راضی رضا تے رہنا بڑا محال ہے راضی رضا تے رہنا بڑا محال ہے اے پار پارا چکیا زہرا تے لالے
اے پہار پہارا چکیا زہرا دے لالے او میرے سنگیو اگر بارشاں زیادہ ہو جان تا مالک دے شکوے کرنے اگر نہ پین تا مالک دے شکوے کرنے ذرا تنگی آ گئی مالک دے شکوے کرنے والے لوگ کی جانن مقام حسین کیے میرے آقا امام علی مقام نے عرض کی تھی مولا مینوں مقام رضا عطا کر دے مولا جویں تیری رضا ہے اوویں میری رضا ہے جویں شہزادے لے کے تیری رضا ہے میں سارے قربان کر دیاں گا مولا جویں تیری رضا ہے مینوں اپنی رضا تے راضی رہن والا بناویں میرے امام دعا کر کے اور پھر ایک قافلہ چلے مدینہ شریف حسین دی جدائی وچ رویا حسین مدینہ شریف دی جدائی وچ کیونکہ جڑے عاشق جاندے نے جدوں اتھوں آوندے نے او تے مدینہ شریف دی جدائی وچ روندے نے کیونکہ او مدینے نال پیار کردے نے پر حسین دا وجود ہووے جدے نال مدینہ شریف بھی پیار کردے جدے نال مدینہ شریف دی گلیاں پیار کردے میں تھون دلائل والے پاسے نہیں جانا سارے ورنہ میں تے دلائل دے سکنا کہ مدینہ عالیہ دا شہر بھی حسین نال پیار میرے آقا امام علی مقام مدینہ حسین نال پیار کردہ حسین مدینہ شریف نال پیار کردے نے جدوں امام ٹرے نے مدینہ شریف دی جدائی دا زخم دے سینے تے ہے ہی ہے وطن تے پیارا ہوندا ہے اج بھی تانوں اگر وہ بابے ٹکرن جڑے ہندوستانوں آئے نے وہ گلاں کر روندے نے آندے نے ساڈا وطن حسین دا تے وطن ہی مدینہ سی میرے آقا دا تے وطن بھی مدینہ عالیہ حسین پاک دا لیکن آپ نے دسیا ہے دین ایڈی اعلیٰ چیز ہے دین ایڈی عمدہ چیز ہے وطن مدینہ شریف ورگا بھی ہوئے تے مصطفیٰ دے دین تو قربان کیتا جا سکتا ہے پاک جیسا بھی ہوئے تے دین تو قربان کیتا جا سکتا ہے بس اے ہو شرف سی نانے دا دین رہ جائے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھامے جوک حسین دی اجی پر نانے دا زندہ اسلام رہ جائے اس دین اسلام دے پرچم نو بلند کرنے واسطے میرے آقا امام علی مقام میرے آقا حسین چلے نے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربلا دا شاہ اسوار ٹریا میرے امام علی مقام مکہ شریف آ گئے کوفے والے نوں پتہ لگا انہاں میٹنگاں بلائیاں اگر ایویں تفصیل نال میں لگا رہاں تے بہت سارا وقت درکار ہے میں کو اج دیاں گلاں کر لواں اختصار کراں مکہ شریف آ گئے پھر کوفے والے نے خط بھیجے پھر امام مسلم بن عقیل نوں آپ نے بھیجیا سارے واقعات تواڈے سنے ہوئے نے پھر میرے امام نوں جدوں امام مسلم دا خط ملیا تے امام علی مقام کربلا محلہ وال چل پے حضرت عبداللہ ابن عمر روک دینا آقا کوفے نہ جانا حضرت ابو سعید خدری روک دینے آقا مدینہ شریف نہ جانا ہاں کوفے وال نہ جانا کوفے نہ جانا کوفی لا یوفی نہیں سب روک دینے پہ کہ کوفے وال نہ جانا بعد احد لوگ نے لیکن امام مسلم دا خط آ چکے ہیں میرے آقا امام علی مقام آپ نے فرمایا مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر اگر نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے فرما لئی اور مکہ مکرمہ تو آپ چل دے لشکر نال ملاقات ہوئی پھر اگے چل دیا ایک چٹیل میدان آیا جتھے جا کے سواریاں رک گئیاں نے میرے آقا حسین پاک نے مٹی اٹھائیے اپنے ہتھاں تے رکھ کے آکھیا میں مٹی پہچان لئیے اے تے اوہی مٹی ہے جڑی میرے نانا مصطفیٰ نو جبریل نے لے آن کے دیتی سی اور انہاں نے میری نانی ام سلمہ نو دیتی سی کہ مٹی خون بن جائے تے
میرا حسین شہید ہوئے گا، اے تے میری شہادت گاہ ہے، اس واسطے سب ایتھے رک جاؤ، اس تو اگے اسی کتے بھی نہیں جاواں گے۔ اور اے وہ مقام آ گیا ہے کہ جس مقام تے ساڈا شہادت واقعہ ہو جائے گی، جدیاں خبراں آئیاں ہویاں نے، میرے امام نے ڈیرے لا دیتے نے، یہ 2 محرم الحرام شریف نو میرے امام نے کربلا دے اندر ڈیرا لا کے کربلا نو عرش دا زینہ بنا چھڑیا ہے، بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا، اے کون نے نازل جنا دے گھر قرآن ہویا، جنا دے گھر قرآن ہویا، تے جبریل آوے دربان بن کے، نازل جنا دے گھر قرآن ہویا، تے جبریل آوے دربان بن کے، ماں خاتون جنت نانا جاوے عرشات مہمان بن کے، باپ جنا دا ہر میدان اندر لڑدا ریاضی کل ایمان بن کے، باغ دین دا جد ویران ہون لگا، او کربلا آ گئے نگہبان بن کے، نگہبان بن کے، میرے امام عالی مقام پھر اپنا پھر مذاکرات ہوندے نے پہ، ہمارے بن سعد خولی شمر وغیرہ اور یزید دے لشکری اور 22,000 دا لشکر جرار، حضرت صدر اللہ فاضل آپ دی تحریر دے مطابق 22,000 دا لشکر جرار یزیدیاں دی طرفوں چند نفوس قدسیہ دے سامنے آیا ہے، آخر کی سمجھ دے نہیں ہو، تاریخ دے اندر مثال نہیں مل دی کہ چند نفوس قدسیہ اور جنہ دے اندر بچے بھی نے، جنہ دے اندر بھوڑے بھی نے، خواتین بھی نے، جنہ دے اندر جوان بھی نے، سارے چند نفوس قدسیہ، انہ دے مقابلے دے اندر اتنا عظیم لشکر، کیونکہ زمانہ جان دائے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، حیدر کرار دا ایک گھر کتنا عظمتہ والا گھر، کتنیاں جرتاں تے بہادریاں والا گھر، مذاکرات ہوندے رہے، آخر 7 محرم والے دن انہاں کیا انج نہیں پانی بند کر دئیے، اگر بچے بلکن گے، بچیاں پیاستیاں ماریاں بلکن گیاں، حسین من جائے گا، دباؤ بڑھا دیو، پر وہ نہیں جان دے محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی بھی تر رہتے ہیں، مرجھایا نہیں کرتے، میرے آقا امام عالی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ استقامت دا پہاڑ بنے ہوئے نہیں، وقت گزردہ گیا، 7ویں محرم گزری، 8ویں گزری، 9ویں محرم دا اثر دا ویلا آ گیا، انہاں کیا یا جنگ واسطے تیار ہو جاؤ یا یزید دی بیعت کرو، میرے امام نے فرمایا بس آج رات دی مہلت دے دے، وہ انہاں کیا ہو سکتا ہے رات سوچن گے، صبح تک مان گئے تامی ٹھیک ہے، اگر نہ مننے پیاس دی شدت بھوک دی شدت مزید بڑھ جائے گی اور ساڈا کم بڑی آسانی دے نال ہو جائے گا، پر میرے امام دا تے مقصد ہی کچھ اور سی، میرے آقا امام عالی مقام آقا حسین پاک اے جڑی رات گزشتہ رات گزری ہے، ایک اج دی رات ہے، ایک جڑی رات گزر گئی ہے، اج دی رات ثانی زہرا لاشیاں دے پیرے دیندی سی، اور گزشتہ رات جڑی گزری ہے او رات سی، خیمیاں دے اندر سیدہ زہرا بھی موجود نے، ثانی زہرا بھی موجود نے، ام کلثوم موجود نے، اور میرے آقا
آقا دی حرم مقدسہ پاک بیبیاں طیب طاہر موجود نے، میرے امام دے شہزادے موجود نے، بھتیجے بھانجے موجود نے، اور غلام آپ دے ساتھی کربلا دے میدان اندر آپ دی مائیت دے اندر وہ بھی موجود نے۔ جدو رات چھا گئی میرے امام نے فرمایا، امام علی مقام نے فرمایا رات دی تاریکی ہے، بیت دا مطالبہ میرے نالے، میں اتھے بیٹھا ہوں، راتوں رات تسی سارے نکل جاؤ، صبح جو کچھ ہون والا ہے ساریاں دے سامنے میں اجازت دینا باخوشی تسی چلے جاؤ، بالکل میں تو آڈے تے راضی ہوں، میں راضی خوشی اجازت پیا دینا۔ جدو میں نو اتھے موجود پان گئے میں بیعت نہیں کرانگا، میری شہادت ہو جائے گی، لیکن تسی سارے بچ جاؤ گے، جاؤ چلے جاؤ۔ سب ساتھیاں نے آکیا آقا حسین اگر اس میدان دے اندر تو انو کلیاں چھڑ کے ٹور جائیے پھر ساڈا تے کوفیاں دا فرق ہی رہ جائے گا، پھر تاریخ دے دھارے بدل جان گے۔ آقا نہیں ایسا نہیں ہوئے گا، بلکہ اگر بار بار موت آوے تو اڈے قدماں تو اسی اس موت نو حیات سمجھنے اور جے کر یار دے نام دا ملے مینا، جے کر یار دے نام دا ملے مینا، چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی چھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا۔ آکھیا ایسا نہیں ہوئے گا، آقا تواڈے تو پہلا اپنیاں جاناں دے نظرانے پیش کران گے۔ اے ایمان والےو صبر کولو تے نماز کولو مدد منگو۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، قبلہ پیر جی دی دعا لین واسطے اگے فرمایا ان اللہ مع الصابرین، پیچھے دو چیزاں نے، نماز اور صبر۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، دو چیزاں دا ذکر ہے، اگے اے نہیں رب نے فرمایا ان اللہ مع الصابرین والمصلین، اگے صرف فرمایا ان اللہ مع الصابرین، پیچھے دوما شہمہ دا ذکر ہے، اگے ایک دا آ گیا۔ قرآن شریف تے اعتراض تے کفر ہے، اعتراض نہیں مالک دی حکمتاں پر کم از کم میں اپنی گل کرنا، میں نو ایدی سمجھ ادوں آئیے جدو میں کربلا معلّہ دے اس واقعہ سے غور کیتا ہے، میں کیا دوما پاسے موجود نے، ایک پاسے یزیدی لشکر ہے، ایک پاسے امام علی مقام نے، ایک پاسے یزیدی لشکر ہے، وہ بھی کلمہ پڑھ دیں، یہ بھی کلمہ پڑھ دیں، وہ بھی نماز پڑھ دیں، یہ بھی نماز پڑھ دیں۔ یزید دے لشکر وچ تینوں نمازی دے لب جان گے، صبر کرنے والا کوئی نہیں لبنا، صبر کرنے والا کوئی وجہ میں تو دلیل دے دینا، ایک دے ساری وجہ سے 40,000 نے بیعت کر لئی سی، پھر توڑی کیوں؟ اس واسطے کہ انہاں آکھیا نا بھئی یزید دا آرڈر آیا بھی تواڈے گھر جلا دیاں گے، تواڈیاں بیویاں بیوہ ہو جان گیاں، تواڈا سب کچھ ضبط کر لیا جائے گا، مصائب آن گے، انہاں مصائب تے صبر نہ کر سکے، ساتھ چھڑ دیتا، تے ادھر جڑے سن انہاں کیا جانا وار دیاں گے، نہیں جاندے، یہ نمازی بھی نے تے صابر بھی نے، ادھر نمازی تے لب جان گے، صبر کرنے والا کوئی نہیں لبنا۔ فرمایا نماز بھی پڑھو تے صبر بھی کرو تے یا اللہ تیری ذات، فرمایا ان اللہ مع الصابرین۔ پہلے نماز پڑھیے پھر میرے پہلے صبر کیتا ہے، شہزادے قربان کیتے ہیں تے صبر کیتا ہے، پھر نماز پڑھی۔ ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے، حقیقت میں خدا ان کا تھا اور یہ تھے خدا والے۔ پھر رات 9ویں 10ویں دی درمیانی رات گزر گئی، اللہ اللہ کر دیاں، عبادت کر دیاں، ذکر و فکر کر دیاں، 10ویں محرم دی سویر آ گئی، شہزادہ علی اکبر نے فجر دی اذان پڑھی، میرے امام نے جماعت کروائی، پھر اج دا دن چڑھیا، کیسا دن سی 10ویں محرم 61 ہجری جمعۃ المبارک دا دن، میرے امام نے خطبہ ارشاد فرمایا، اس خطبے تو متاثر ہو کے
اور میرے امام دے قدماں وچ آیا اور میرے امام دے قدماں وچ آیا یہ نقطہ میں چھڑ چلیا کیونکہ پھر میں کہ جو کچھ کہنا چاہنا پھر وہ نہیں کہہ سکا اور میں شہادت پڑھنا چاہنا جو کچھ تسی سننا چاہتے ہو دوستان محترم ورنہ میں عرض کراں میرے امام دے خطبے دا اثر صرف عورتیں کیوں عورتیں او دا پائی دی یہی آئے نہیں آخر دے وچ بھی کوئی راز سی کوئی حکمت سی قسمت والے سن مقدر والے سن امام دے قدماں تو جانا دے نظرانے پیش کر گئے پھر کدی وہاب بن عبداللہ کلبی پھر شہادتاں دا سلسلہ شروع ہو گیا 10ویں محرم دا دن آ گیا کدی وہاب بن عبداللہ کلبی قربان ہو رہے نے کدے حضرت ہور قربان ہو رہے نے کدی حبیب ابن مظاہر قربان ہو رہے نے میرے آقا حسین دے جانثار اپنی جاناں دے نظرانے پیش کر دینے پے پھر کدی انہوں محمد قربان ہوندے نے پے کدی حضرت عباس دے بازو قلم ہوندے نے پے کدی ابو بکر عمر عثمان جا رہے نے اپنی جاناں دے نظرانے پیش کر دے پے نے بھی مولا علی دے شہزادے نے کربلا دے شہید نے میرے امام دے نام تو شہید ہوئے نے جانا دے نظرانے پیش کر دینے پہ میرے امام عالی مقام ایک ایک نو ٹور دینے پہ ایک ایک شہزادہ میدان دے اندر جاندہ ہے اپنی جان دا نظرانہ با خوشی پیش کردہ ہے دن دن دے تریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں انہاں میرے غازیاں شیر جوانہ آخر وقت بھی آ گیا شہزادہ علی اکبر میرے امام دے سامنے آ گئے نے عرض کیتی ابو جی میں نو اجازت دے دے وہ میں بھی نانا مصطفیٰ دے دین تو اپنی جان دا نظرانہ پیش کر دے گا میرے آقا امام عالی مقام نے فرمایا شہزادیا تو میرے نانے مصطفیٰ دا ہم شکل ہے جدوں دل کردہ ہے نانا جان دی زیارت کراؤں تیری دید کر لئی دیئے میرے نانا جان دی تصویریں اوہ غور کرو ذرا نالین مصطفیٰ دے نقشے بنا کے چمن والے ہو نالین دے نقشیاں نو چمن والے ہو اے نالین دا نقشہ نہیں میرے آقا دی صورت دا نقشہ ہے کون شہزادہ علی اکبر چہرہ ہے کہ آئینہ تصویر محمد صلی اللہ علیہ وسلم چہرہ ہے کہ آئینہ تصویر محمد صلی اللہ علیہ وسلم اور باتوں میں ہے رنگینی تقریر محمد میرے آقا امام عالی مقام دا 18 سال دا جوان بیٹا حاضر خدمت ابو جی میں نو بھی اجازت دے دے وہ فرمایا شہزادیا روک دا نہیں پر تو کیوں میرے نانے دی دیتی تصویر چلی جائے گی میرے نانے دی تصویر چلی جائے گی ساڑھے گھر بھی نانا مصطفیٰ دی تصویر چلی جائے گی ہاں جانا چاہنا ہے اپنی امی کو اجازت لے لے اپنی امی جان نو سلام کر لے شہزادہ علی اکبر خیمیاں وچی آئے نے اور پاک بیبیاں پردے داراں نال پیار کر دیا نے پہیاں ثانی زہرہ پیار کر دیا نے پہیاں امی کلثوم پیار کر دیا نے پہیاں ثانی زہرہ کہہ دیا نے پہیاں بیٹا میں روک دیتے نہیں پر بیکھی میں نو اپنے پتر نہیں یاد رہنے مینو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری میرے امام عالی مقام آپ اجازت لے دینے پہ پھر میرے امام عالی مقام دے شہزادے حضرت زین العابدین کو لائے نہیں ویر نو ویر ملے آئے پیار کیتا ہے آکھیا لے او ویرہ میں جا رہا ماں لے او یار حوالے رب دے آتے میلے سی 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی اس دن پھر ملیں گے میرے امام چل دینے شہزادہ علی اکبر نال نال سیدہ سکینہ سلام اللہ علیہ چل دیا نے عرض کر دیا نے بھائی جی تسی بھی میدان جنگ اندر جا رہے ہو میری باجی سورہ مدینے اڑیک دی ہوئے گی انتظار کر دی ہوئے گی کہہ دی ہوئے گی سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے میں تمہیں اکبر بوڑ بہارا سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ
مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیو سارا میرے امام پیار کر دینے پہ فرمایا لو شہزادی سکینہ آرام کرو میرے امام الانبیاء دے نواسے نے شہزادہ علی اکبر نو سواری تے سوار کیتے ہمت بھی نہیں جھورت بھی نہیں بہت ساریاں چیزاں ایسیاں نے اگر میں وہ زبان تے لیا ماں میرے کو اگے چلیا نہیں جانا میرے آقا امام علی مقام آبدہ شہزادہ علی اکبر میدان جنگ دے اندر آئے نے میدان جہاد دے اندر آئے نے فرمایا حل میں مبارزن آؤ میرے والوے کو میں کون آیا ماں ہمارے بنے سعد پوچھ دائی شمر کولو اے ایڈی سونی صورت والا ایڈے سونے چہرے والا ایک اور نوجوان ہے آگیا حسین دا پتر ہے انہوں شبیہ رسول خدا کہندے نے اسی تے حضور دے نالین دے نقشے دا حیاء کرنے او کیسے مسلمان سن جنہاں نے مصطفیٰ دی تصویر دا حیاء نہ کیتا میرے آقا نے فرمایا ہے المسلم من سلم المسلمون من لسانہی و یدہی مسلمان ہوئے جدی حد زبان کرو مسلمان محفوظ رہے مسلمان نہیں جنہ دی محبت ایمان ہوئے جنہ دی محبت دا نا ایمان ہے جنہ دی ہاتھا دے زبانہ تو محفوظ نہیں میرے آقا امام علی مقام دے شہزادے آپ وال کوئی نہیں ہوندہ پیا مقابلے دے اندر للکار دینے پہ آخر آپ نے پھر حملہ کیتا کئیاں کوفیانوں واسلے جہنم کی عرض کر دیا ہویا پیاس دا غلبہ آیا روایات اندر آندہ ہے شہزادہ علی اکبر نے سواری دا رخ موڑے آئے ابا جانوال آکھے ابو جی الاتش پانی پیاس بڑی لگی ہے ابو جی دو گھٹ پانی مل جان میرے آقا امام علی مقام نے فرمایا بیٹا انگشتری اور یا اپنی زبان مبارک چسائی اور شہزادے نو تسکین ہو گئی پھر میدان دے اندر گئے پھر لڑ دیا ہویا دوسری مرتبہ پھر پیاس دا غلبہ ہویا میرے آقا امام علی مقام دی بارگاہ دے اندر آئے یاد رکھنا اے میرے آقا حسین دا او پتر ہے جدی کوئی گل کدی حسین نے موڑی ہوئی زندگی دے اندر کوئی گل موڑی نہیں ایک مرتبہ بچپن دے دور دے اندر شہزادہ علی اکبر دا بچپن سی مدینہ عالیہ دا شہر سی مسجد نبوی شریف ہے میرے آقا حسین بیٹھے نے چھوٹی جی عمر شریف ہے شہزادہ علی اکبر دی آ گئے اپنے ابو جان کول آن کے آندے نے ابو جی مینوں انگور چاہی دے نے موسم انگوراں دا نہیں سی جس طرح بچے زد کر جاندے نے اپنے والدین نال شہزادہ علی اکبر آندے نے ابو جی مینوں انگور چاہی دے نے مسجد نبوی شریف دا ماحول ہے موسم انگوراں دا نہیں پر شہزادہ اصرار کر دے پیا میرے امام علی مقام نے انج ہاتھ ودایا تے مسجد دے ستوناں وچوں انگور دا گچھا ظاہر ہویا فرمایا لے او شہزادیا کھا لے شہزادہ علی اکبر نو اے بچپن دے لاڈ سن اے بچپن دا پیار سی تسی آکھو پھر ایتھے کی گل ہے میں کیا اے ہوئی تے سمجھانا چاہنا وا اوتھے میرے حسین دی کرامت سی ایتھے میرے آقا حسین دی استقامت ہے میرے آقا حسین دی کرامت بھی برحق ہے میرے آقا حسین دی استقامت بھی برحق ہے ایتھے طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی ایتھے مالک دی رضا تے راضی نے جدو مالک دی رضا تے راضی ہونا ہوئے نا پھر پتر دی گردن تے چھریاں رکھنیاں پیندیاں نے ایتھے طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی پانی باج پیاسے ٹر چلے دین دنیا دے سائی میرے آقا امام علی مقام آقا حسین پاک نے شہزادے نال پیار کیتا شہزادہ عرض کردا ہے ابو جی اگر دو گھٹ پانی دے مل جان انہاں ساریاں کوفیاں واسطے تہاڈا بیٹا اکبر کلہ ہی کافی ہے میرے امام نے فرمایا شہزادیا اج آپاں لڑن نہیں آئے اسی تے امتحان دینے پہ ورنہ انہاں دی کی حقیقت اور حیثیت ہے میرے آقا امام علی مقام دے شہزادے پھر میدان دے اندر آئے نے ایک ظالم نے برچھا مارے سینے دے اندر شہزادہ چکرا کے سواری تو زمین سے آ گئے نے آواز دیتی یا اباتا ادرکنی یا
بتدرکنی، میرے امام دوڑ کے گئے نے، میرے امام دوڑ کے گئے نے۔ کئی روایتاں بیان کی